وزیرآباد دے ریلوے گراؤنڈ وچ چیئرمین میونسپل کمیٹی ملک شاکر ہوراں دے پربندھ ہیٹھ آل پاکستان سرکل کبڈی میچ ہویا، جیہدے وچ سینئر نائب صدر مسلم لیگ ن وزیرآباد چوہدری محمد اظہر چیمہ ہوراں سمیت مقامی سیاستداناں، صحافیاں تے زندگی دے دیگر اہم شعبیاں نال جڑے ہوئے وڈے وڈے ناواں سمیت معززین علاقہ تے عوام نے وی بھرویں رلت کیتی۔ ایس مقابلے نوں ویکھن لئی چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ، صدر پنجابی میڈیا گروپ ندیم رضا تے چیف ایڈیٹر روزوار بھلیکھا بلال مدثر بٹ ہوراں وی خصوصی طور تے شرکت کیتی۔ وڈی دھاوی جاپھی رگڑا کھا کے جھنڈے آؤندے گڈی، او درشک پھپھا پاڑ کھڑکے۔ کبڈی دے ایہناں میچاں وچ ملک بھر توں آئے کبڈی دے سرکڈھویں کھڈاریاں نے کبڈی پائی تے حاضرین نے پنجاب دے ایس روایتی کھیل توں بھرپور مزہ اٹھایا۔ کبڈی تہانوں پتہ اے ساڈے کلچر دا حصہ اے۔ پنجاب دا سب توں مقبول ایہہ جیہڑا کھیڈ ایہی اے کبڈی۔ اور اج اینا پرجوش ہجوم سی ایتھے، ہزارہا لوک۔ اور میں تہانوں دساں کہ کوئی کرکٹ دا کوئی انٹرنیشنل میچ ہووے تے اینا پرجوش اور اینا وڈا ہجوم نہیں ہوئے گا۔ سو لوکاں نوں بڑا پیار اے اپنے اس کلچر نال تے اپنے اس پنجاب دے اس ہر دلعزیز کھیڈ نال۔ سپورٹس اک ایسا ایونٹ اے کہ جیہدے نال کہندے نیں کہ لوک اکٹھے ہوندے نیں۔ کسے قوم نوں اکٹھا کرنا ہووے تے اوہ سپورٹس کرا دیو اوتھے، تے اوہدا مظاہرہ تسی اج الحمدللہ دیکھ لیا اے کہ اس وقت کنی خلقت آئی اے اور ایہدے پچھے کی اے کہ سپورٹس ہیگی اے۔ وزیرآباد چ بہت اچھا جیہڑا نا پروگرام کیتا گیا اے۔ ایس طرح دے مزید پروگرام وزیرآباد چ کبڈی دے ہونے چاہیدے نیں۔ اچھا میچ ہویا وے تقویت والے اور ملک شاکر نے بہت اچھا انتظام کیتا سی۔ بہترین میچ ہو گیا، ٹھیک ہو گیا۔ پنجاب دے روایتی کھیل اج وی عوام وچ اوسے طرح ای مقبول نیں جیویں ساڈے پرکھاں وچ مقبول سن۔ بس ضرورت ایس گل دی اے کہ حکومت وی ایہناں کھڈاریاں دی سرپرستی کرے تاں جے بہترین ٹیلنٹ نکل کے سامنے آئے، جیہڑا دنیا بھر وچ پاکستان دا ناں روشن کرن دی پوری صلاحیت رکھدا اے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، وزیرآباد۔